میری دعا ہے اللہ ہر کہنو حج کرے، نماز ذاکر دل دعا دے کردا اللہ ہر کہنو حج کرے، اللہ ہر کہنو زواری دے. لیکن گل یاد رکھے، حج تے پیسہ لگدا ہے، زواری تے نیت لگدی ہے. بولے کرو میرے دوست، حج تے پیسہ لگدا ہے، زواری تے نیت. اللہ حج واجب کر کے گرے حج کی تھی. اللہ حج واجب کر کے گرہن کی تھی. بیمار ہو گیا، ضعیف ہو گیا، حج دا اوکھا سفر نہیں کر سکتا، کسی اور نو بھیج دے ثواب گھر بیٹھے میں تن دے چھو. اللہ رحمت کی تھی. قرآن کی قسم جا کے اللہ حسین زواری واسطے رحمت کی تھی. مولا حسین زواری واسطے کھڑی ہے مال پر میں نے، میری زواری واسطے جائیداد کی ضرورت نہیں، تعداد کی ضرورت نہیں، شکل کی ضرورت نہیں، لباس کی ضرورت نہیں، چونپڑی چ بیٹھ کے مینو نیت نال من میں اتو اٹھا کے تین دوار بنا چلے. انہیں میں نے ایک گل سنائی، آئی صاحب 2015 دے وچ میں میڈیا میں میرے دوست ہیں، 2015 دے وچ میں میڈیا تے سوال کیتا بھی حج دے موقع تے کتنے بندے ہیں، زواری دے موقع تے کتنے بندے ہیں. والی مدر عباس پرنسپل مکھن وہ مل چکے میڈیا کو، میں پوچھے بھی حج دے موقع تے کتنے بندے ہیں زواری دے موقع. میڈیا نے آ کے جی 40 لاکھ بندے زواری کی تھی، چار 40 لاکھ بندے حج کی تھی، 4 کروڑ بندے زواری کی تھی. 40 لاکھ بندے حج کی تھی، 4 کروڑ بندے زواری کی تھی. غلط آخر اس وقت بار میں امام میرے سے ناراض ہو، میں 9 دیوارا خانہ کعبہ رہ کے آئے، اینا ہاتھ نالے کام کر کے آئے، ایس منہ نال کھا کے آئے، اینا اکھ نال ویکھ آئے، قسم جا کے ادا 40 لاکھ بندے مول لے کے روٹی کھا دیے، 4 کروڑ حسین نے لنگر کھا دیا. اللہ کو جی زندگی دراز، اللہ سواری، اللہ سواری. وہ مالکوں کے بلند اے مخلوق اربعین تے جتنے بندے بیٹھے ہو نا مجلس، اللہ ہر کلمہ اربعین کرا، جے اربعین دی زواری کر رہے ہو میری گواہی دے. 85 کلومیٹر اچ اکبر دے بابے دا دسترخوان ہے، 85 کلومیٹر اچ اکبر دے بابے دا دسترخوان ہے. اج بھی یہاں دوار بھی ہیں سجدے والا مسکین دی سرکار دا ذکر. 85 کلومیٹر اچ ایڈا وڈا روڈ ہے تے ٹرن دی جان نہ لبسی، لیکن حسین کریم اتنا ہے، اتنے سفر دے وچ تیرا دل کیتا ہے نہ جو میں چاہ پویں گی منگڑی نہ پوسی اور حسین ارادے دا ہی ماں ارادہ سی حسین دے. ہاں ہن انہی قافلہ پچھلے 40 کے قافلہ ہے، میرے دوست ہے اس قافلے، میرے دوست ہے خدا کے عائشہ تے میں کوئی سنائی ہر بھائی میں کس انہاں کے لیے اربعین دا سفر میں کر دیا سے سارے قافلے دے نال دو سنت الجماعت بندے تو ایک آ گیا یار بڑے دے نو کے بڑا گوشت نہیں کھاتا ہائے تمہارا بڑا گوشت بھیج دے وہ کہ بیٹھے ہیں میں کھمبے دے نال سائی کر دے یا دو ڈونگے آ اپنی زبان دو ڈونگے او جڑے نہیں نہ منگیا اس ڈونگا کھولے تے چھوٹا گوئی جڑے منگیا ہو سکے یار منگیا تا وڈا ہے آیا چھوٹا وہ پہلے آ کے یار منگیا جو ہی ڈونگا کھول دس اس کھولیا تو وڈا گوشت ہے منگیا کے سر ارادہ کی وڈا گوشت ہے سلام من گل کرے حاجی صاحب جتنے اس وڈے گوشت ڈونگا نیٹھے میں وہ سنت الجماعت کھاتا نہیں ہو سکیا آ سلار مہربانی کر جیڑا کوئی سخاوت حسین دی ویکھنی آئی وہ ویکھ لیے پہلے علی ولی اللہ پڑھا پیچھے گوشت دس اللہ تعالی نے دیا وہ مالک کو کہ بلند ہے اے مخلوق کو
رزلٹ یہ مسجد جاسے سجدے جاسے تو حسین راضی ہو جیسے ذکر جاسے تو میرا اللہ راضی ہو یہ پیغام ہے یزاداری دا باجماں کو کہ سلوات پڑھ دیو میں کسی دا اللہ تو جے تامن کرے ماں سن آواز اللہ چنگی کرے قصیدہ میں کدے نہ کسی تے ہیت نہ اعتراض نہ تے فرقہ بازی میو جی ذاتری پکائی بہت بڑے آزاد بہت قدیمی آزاد ایسے نوشیا مجلس اتنی مارتا ایسے نوشیا بھی باندھا ایسے مجلس او بندہ باندھے جائیں جولیاں پترہ نو بوا کے مجلس سنم دا وال سکھائے ایسے او بندہ باندھے سمجھے راک بھی دی کوئی ایسی دیر دا برشاہ پیش نہیں جنہی اتنا پڑی گئی بہت پیارا جائے قصیدہ نظر کرنا چاہنا نمازی اندرہ سب بنا کے ایک سلوار پڑھ دیو میں قصیدہ شکر اللہ دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا دل شبیر دا گھر لگدا شبیر دا گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا شفات کر کے سجدہ کھا کے شفات کر کے سجدہ عرش نو میرا سر لگدا دل شبیر دا گھر لگدا اللہ شفات کر کے سجدہ کھا شفات کر کے سجدہ عرش نو میرا سر لگدا اے دل شبیر دا گھر لگدا سننا دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے تیرے گھر تے اللہ من لردا اے نظر دے او لال
جانا بھی مری نال ہاتھ نہ سوے اللہ راضی اچھا پھر پڑھ دیو سر دی مری پھر پڑھ دیو دل شبیر دا دشمن کو پاک حسین دے ہر دشمن کو اجب علم تو ڈر لگدا اے دل شبیر دا ڈر لگدا السلام السلام مرضی سے پڑھتے ہوا اللہ راضی ہوئے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے پاک حسین دے ہر دشمن کو ڈر لگتا دل شبیر دا گھر لگتا ہر لگتا ہے سر لگتا ہے ڈر لگتا ایسا پیارا ہر لگتا ہے سر لگتا ہے ڈر نا بابے گھر لگتا ہے سر لگتا ہے ڈر لگتا ہے اتنے بڑا مجمع اور دور تک سبھی کر دیا سارے توجہ نال سننے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا بدر شیر سنانا زمین پر لگدا اے دل شبیر
ਪੀਰ ਦਾ ਘਰ ਲੱਗਦਾ ਹੈ।